الوزن والفضل والبدل والوزن بالجزة بوحدته وبسبحان وبإطران وبإيمان وبإيمان وبإعلان وبإيمان وبيان في وحده لا شريك له وحده وحيدا وأحدا بلا جداد وندد ومنسد مفصل في لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مقادم له ولا مداعي له لا بلد جلد جسد رسوا ولا سيدنا وسندنا أيدنا ونبينا وأديبنا وطبيبنا وقريبنا ومعزومنا ومعظومنا ومعزومنا ومحبوبنا وأشرف وأحسن الخلق وأجمل الخلق وأطيب الخلق وأولى الخلق وأعلى الخلق زمانے میں کچھ بھی نہیں اس جہان کچھ بھی نہیں بس وہ تھا اس نے ہے کوئی ایسا جو مجھے اللہ کہہ کر پکارا کرے تو اس نے اپنی اس پکار کے اپنے محبوب کا خواب فرمایا اور جس کو سب سے پہلے بنایا وہ بننے والا محمد ہے اسی لیے تمہیں تکلیف ہونے والا سب سے وأولى الخلق وأعلى الخلق وأنور الخلق والبداية والإناية والهداية والإيمانة والأمانة أعلى وأولى وأجلى وأطيبنا وأمسكنا وأرشد أولنا وآخرنا وباطلا أحمر أنوار أجلس أوسط يا أولا ثم نشهد أن محبوبا وصمدنا ونزلنا والروح جدراننا وتبريق بيوتنا وتسكين قلوبنا وتنوير زبوبنا وإلة تقدير حسناتنا
وقاسم رزقی رازقینا مجیب منیب قریب ربنا ہوا قدوۃ عقبۃ نظمۃ عظمۃ اسوۃ حسنہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین صدق اللہ مولانا العظیم وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ خیار ولد آدم خمسہ نوح ابراہیم موسیٰ عیسیٰ و محمد او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رواه البخاری و مسلم وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ولد آدم خمسہ ومحمد سید الخمسہ نوح ابراہیم موسیٰ عیسیٰ ومحمد وخیرهم محمد او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رواه البخاری و مسلم وعن عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان جبرائیل قال قلبت المشارق ومغارب لا احسن منك لم تركت عيني او كما قال رسول الله صلی اللہ علیہ وسلم رواه الترمذی و ابن ماجہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھو الصلاۃ الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلى آلك وصحابك يا سيدي يا نور العفیدۃ والعیون بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جہار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی ہر چیز وجود وچ آ جاندی جدو کن دا حکم سنا دینا دن سورج دے نور نال کریں روشن رات تاریاں نال سجا دینا دن شہنشاہیاں یدو منگتے آنو جدو نظر کرم دی پا دینا بدر رحمت جدو وسا دینا وہ دو کتیانو جنت پہنچا دینا تیری ذات کے یہ کوئی دم مارے میرے مولا اس ویلے تو پٹھا بٹھا دینا کہ تو چاہے اپنے نبی تائیں پڑھ کے مصر بازار بکا دینا ہیرے لال یقوت دے ایک پاسے ایک یکی علم دینا قد موسیٰ نو جلوے بکاندائی نہیں کدے تور نو آپ جلا دینا کہ تو جاوے
جاویں یار نو خود ملنا جبرائیل وٹ کلا دینا تیرا یار تے حالے آلے پہنچے آلے پہلے سارے پردے اٹھا دینا کائنات دے سب خزانیاں دے اٹھی ہاتھ محبوب خدا دینا تیرے کعبے نو آوے جیٹان کوئی ابابیلاں تو ہاتھی مروا سرور کونین سجی ہے مصطفیٰ کے لیے یہ بزم سرور کونین سجی ہے مصطفیٰ کے لیے بنے ہیں سارے جہاں شاہد و سرا کے لیے حضور نور ہیں محمود ہیں محمد ہیں جگہ جگہ نئے عنوان ہیں ثنا کے لیے میرے کریم میرے چارہ سازو بندہ نواز تڑپ رہا ہوں تیرے شہر کی ہوا کے لیے میرے کریم میرے چارہ سازو بندہ نواز تڑپ رہا ہوں تیرے شہر کی ہوا کے لیے ساریاں تعریفاں ساڈی عبادت ساڈی پوجا ساڈی بندگی ساڈیاں سجدیاں دے لائق اگر اس کائنات دی ہوتے اللہ دی سروب زمین دی ہوتے کوئی ذات ہے تے فقط اللہ وحدہ لا شریک دی ذات پاک وہ اللہ جڑا سب کو رزق دین والا ہے اور جن نے ساری کائنات کو پیدا کیتا تے بیلیو پیدا بھی اس واسطے کیتا کہ اس کائنات دے کونے کونے دے اندر ان دے محبوب دا تے محبوب دی آل دا ذکر کیتا جائے لکھاں درود تے کروڑاں سلام تے انگنت اللہ دیاں رحمتاں شجر آدم دے پھول نسل حیات دے قمر برج نبوت بدر منیر شافی یوم النشور تاجدار مدینہ راحت قلب و سینہ امام الانبیاء خطیب الانبیاء مالک ارض و سما شب اسرا اللہ والی دو جہاں حامی بے قساں سربر سربراں منبع کائنات مابع کائنات مصدر کائنات مقصد کائنات بوجہ تخلیق کائنات روح کائنات جسم کائنات اسم کائنات جانے کائنات بلکہ جانے جہانے کائنات احمد مجتبی نبی جناب محمد مصطفیٰ سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے قصبنان دے اندر ہدیہ درود و سلام دی حاضری عرض کرن کو بعد لکھاں درود تے کروڑا سلام میرے سونے نبی دی سونی آل تے جڑی آل برگی کائنات تے کسے دی آل نہیں جنہ دی مثال اللہ دے محبوب نے ارشاد فرمایا کائنات تے رہن والے ہو میری آل دی مثال آسمان دے ستارے نے جمیں ستاریاں دے نال آسمان سونا پیا لگتا ہے اور یہ ستارے آسمان دے حسن دا سبب بھی نے اور آسمان دے قائم ہومن دی ضمانت بھی نے ایمی میری آل زمین دے حسن دا سبب بھی ہے اور قیامت دے دن تک زمین دے قائم ہومن دی ضمانت بھی
لکھاں درود تے کروڑاں سلام میرے سونے نبی دے سونے صحابہ تے حضور دیاں یاراں تے میرے نبی دیاں سنگیاں تے میرے نبی دیاں بیلیاں تے مصطفیٰ دے سامنے بیٹھ کے لجپال نبی دے چہرے دی تلاوت کرن والیاں تے حضور دے قول نو قول فیصل جانن والیاں تے حضور دے ایک اشارے تے اپنیاں جاناں تک پیش کرن والیاں تے اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہوے۔ میرے یاراں نے طریقت دوستو بزرگوں عزیز بچیوں اور گھران دے اندر سنن والیاں میریاں باپردہ باعزت ماں بہنوں بیٹیوں بچیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ نماز عشاء تو لے کے وقت کافی زیادہ ہو گیا ہے، تسی عقیدت دے گجرے دروداں دے تحفے تے سلاماں دے ہار حضور اللہ دے محبوب تے انہاں دے آل دی بارگاہ دے اندر پیش فرما رہے جی۔ میں دعا کو ہاں اللہ رب العزت ساڈا سب دا اتھے امیر بیٹھنا اپنی مقدس بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڈے سب دے واسطے اس ذکر حسین دی پاک بزم نو نجات دا ذریعہ اور بخشش دا بہانہ بنائے۔ میرے تو قبل عظیم مذہبی سکالر مجاہد اہل سنت ہمدرد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد اعظم ربانی صاحب زندہ مجدو جڑے ایک بہترین انداز دے نال تواڈے سامنے خطاب لاجواب فرما رہے ہیں اور سناخانے شیری لسان نے اپنے اپنے انداز دے اندر حضور دی بارگاہ دے اندر حاضری پیش فرمائی۔ اج دی اس بابرکت پاکیزہ بزم دے نقیب مجاہد اہل سنت حضرت علامہ مولانا الحافظ القاری صاحبزادہ قاری ارشد علی حیدری صاحب زیدہ شرف ہو بڑے خوبصورت انداز دے نال نقابت فرائض سر انجام دے رہے سن۔ تواڈی اس جامع مسجد دے امام اور دارالعلوم جامعہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عظیم مدرس بڑے بچیاں دے استاد مجاہد اہل سنت محسن اہل سنت حضرت علامہ مولانا الحافظ القاری محمد عبد الرزاق نقشبندی صاحب انہاں دی وسادت دے نال زندگی دے اندر پھر ایک دفعہ تواڈی زیارت دا موقع نصیب ہویا ہے۔ تانوں یاد ہوئے گا سردیاں دا موسم سی، ربیع الاول شریف دا مہینہ سی۔ گزشتہ اج تو 4 تو 5 سال قبل تقریباً 4 تو 5 سال قبل اس سے مسجد دے اندر تساں حضور دے غلاماں دی زیارت دا موقع نصیب ہویا۔ موسم تھوڑا جا تبدیل ہو گیا ہے، وہ تو سردی سی ہن گرمی ہے، وہ ربیع الاول شریف دا مہینہ سی، محرم الحرام شریف دا مہینہ ہے، وہ تو ذکر مصطفیٰ دے واسطے آپا اکٹھے ہوئے سی۔ اج ذکر خون مصطفیٰ دے واسطے اکٹھے ہوئے دعا کرنے ہیں جو اسی عقیدت دے گجرے درودہ دے ہار اور سلامہ دے تحفے حضور دی مقدس آل پاک دی بارگاہ دے اندر جڑے اسی پیش کرنے نے دعا کرو قبول فرما لینا، ساڈا دنیا دے اندر بھی بھلا ہو جاوے، قبر و حشر دے اندر بھی اللہ بھلا فرما دے۔ میں بہتا لمبا چوڑا بیان نہیں کرنا، بہتی لمبی چوڑی گفتگو نہیں، بالکل مختصر جیاں گلاں کرنیاں نے تواڈے نال 2-4۔ قرآن کریم دی ایک آیت مقدسہ جس دے چند الفاظ تواڈے سامنے میں تلاوت کیتے نے، اس آیت پاک دے اندر اللہ تعالیٰ دی ذات نے صبر دا اور نماز دا ذکر فرمایا ہے۔
نماز نو قائم کرن دا اور صبر دے دامن نو مضبوطی دے نال پکڑن دا ذکر فرمایا ہے۔ لیکن جڑے لوگاں دے اس دے اندر خطاب ہو رہا ہے وہ لوگ کوئی عام نہیں، ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے، اللہ تعالیٰ کی ذات نے جیڑے نفوس قدسی آدھا اس آیت مقدسہ پر ذکر فرمایا ہے، انہاں دا سب کو پہلا اللہ کی ذات نے نام لے آئے اے ایمان والے۔ اے کون نے؟ ایمان والے۔ پھر انہاں دی نشانی بیان کیتی ہے، ایمان والے دی نشانی یہ ہے کہ وہ نماز تو کام لیتے ہیں جو صبر دے دامن مضبوطی دے نال پکڑ کے رکھتے ہیں۔ اگے ارشاد فرمایا کہ اللہ مع صابرین، بے شک اللہ صبر کرن والیاں دے نال ہے۔ تسی تناج ہو توجہ رکھیا جے، یہ نظام میں چلتا رہے گا، چار جی آمن گے دو اٹھ کے چلے جان گے، ماحول پنڈ دا گزارا کرنا ہے آپ۔ اللہ تعالیٰ کی ذات نے جیڑی عظیم نفوس قدسی آدھا اس آیت پاک دے اندر ذکر فرمایا ہے، بلا تھوڑی جی توجہ میدان کربلا دے بندے دے آجے، کیا اوننا نالو بڑا بھی کچھ صبر دا دامن پکڑن والا ہے؟ جنہاں نے اس انداز میں صبر دا دامن پکڑیا، اپنیاں اکھاں دے سامنے آفدیاں بچیاں دیاں بوٹیاں مٹی دے وچ پیار اڑ دیاں، شہید کرن تو بعد انہاں دیاں لاشاں دیتے یزیدی گھوڑے دوڑا رہے ہیں، پیاس کی شدت کی وجہ تو معصوم بچیاں دے حلق دے وچوں زبان کیا اس تو بڑا بھی صبر دا دامن پکڑنا ہوتا ہے؟ پھر فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے ہو، آمنوا استعینوا بالصبر والصلاۃ، صبر دا دامن پکڑو، نماز نو قائم کرو، جویں حسین نماز پڑھ کے بخائیے کائنات دے اندر بھلائی میں کسی نماز بھی پڑھی نہیں۔ کون امام علی مقام؟ مورے نبوت تے کھیڈن والے، تواڈے تے میرے لجپال نبی حضور نماز پڑھا رہے ہیں، رسول اللہ دی ذات نماز پڑھا رہے ہیں، سر مبارک سجدے دے اندر رکھیا تے پشت مبارک دے اتے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وہ سوار ہو گئے۔ میرے نبی نے 3 تسبیحاں پڑھیاں، امام علی مقام تھلے نہیں اترے، 5 تسبیحاں پڑھیاں تھلے نہیں اترے، 7 تسبیحاں پڑھیاں گئیاں آپ تھلے نہیں اترے، 9 تسبیحاں پڑھیاں آپ تھلے نہیں اترے، 11 تسبیحاں پڑھیاں آپ تھلے نہیں اترے، 13 تسبیحاں پڑھیاں گئیاں آپ تھلے نہیں اترے، 13 تسبیحاں تو بعد سجدے کی حالت کے اندر تسبیحاں پڑھیاں جاواں، میری نظر دے اندر کوئی روایت اس طرح دے نہیں گزری، بس شریعت دا حکم ہے بہتیاں بھی پڑھنا چاہے تے سجدے دے اندر 13 تسبیحاں پڑھے، جدو 13 تسبیحاں پوریاں ہو گئیاں نا تے نبوت دی لین
قدرت دی لین دے نال ملی تے عرض کیتی مولا قانون قاعدہ دستور کہ سجدے دی اندر تین تسبیحاں پڑھو یا 5 پڑھو یا 7 پڑھو یا 9 پڑھو یا 11 پڑھو یا 13 پڑھو میرا دل مولا ہن کی طرح آواز آئی میرے محبوب سجدے کو ذرا لمبا کر دے مولا کیوں فرمایا نماز بھی میری ہے حسین بھی میرا ہے نماز بھی میری ہے حسین بھی میرا ہے طہارتوں کے مقدس کا حسین بیٹھا ہے میری بطول کے جیون کا چین بیٹھا ہے محبوب ذرا سجدے کو تو لمبا کر دے تیری پشت پہ میرا حسین بیٹھا ہے ذرا سجدے کو لمبا کر دے تیری پشت پہ میرا حسین بیٹھا ہے اللہ تعالیٰ نے محبوب دی ذات نے سجدے دے اندر سر رکھیا حسین پشت دے اٹھے میرے نبی نے 13 تو 15 15 تو 20 20 تو 25 25 تو 35 45 50 60 حتیٰ کہ 70 تسبیح رسول اللہ نے امام عالی مقام دے واسطے سجدے دے اندر ادا فرمائے کنیاں تسبیحاں 70 تسبیح امام علی مقام دے واسطے صحابہ پوچھیا سونے نماز دا طریقہ کچھ تبدیل ہو گیا ہے فرمایا نہیں سونیا سجدہ لمبا کرن دا حکم ہو گیا ہے فرمایا نہیں سونیا آج کیوں لمبا فرمایا ہے فرمایا اس واسطے میرے کمر کے اوپر میری پشت کے اوپر میرا دوترا میرا نواسا میرا بیٹا حسین بیٹھا سی میں سر اس واسطے نہیں چکیا کہ کتے انہوں چوٹ نہ لگ جائے کیونکہ یہ میرا وہ پتر ہے جنہیں میدان کربلا دے اندر بڑیاں چوٹاں تے میرے ہندیاں تے چوٹ نہ کھائے درے نبی پہ شریعت کھڑی رہی درے نبی پہ شریعت کھڑی رہی درے فاطمہ پہ جنت کھڑی رہی سجدے پہ تھے رسول تو پشت پہ تھے حسین جب تلک پشت پہ رہے عبادت کھڑی رہی حسین جب تک پشت پہ رہے عبادت کھڑی رہی کہ وہ عظیم ہستی نے جن دے واسطے اللہ دی ذات نے آپ دا قانون بدل چھڑی منبر مصطفیٰ جمعہ دا پیادا ہے صحابہ دا جمع غفیر ہے میرے مصطفیٰ جمعہ دا خطبہ پیادا ہے حجرہ فاطمہ دے وچوں دو میں برا نکلے چھوٹیاں چھوٹیاں عمرہ نے ایک ڈگدہ ہے دوجہ اٹھاندہ ہے دوجہ ڈگدہ ہے ایک اٹھاندہ ہے سہارا دے کی ایک دوسرے ننیاں عمرہ یہ دو میں بچے مسجد دے اندر داخل ہوئے صحابہ خطبے دے اندر مشغول نے کہ رسول اللہ انہا بچیاں دے اس ڈگن ٹین دے معاملے دے اندر مشغول نے جدو دو میں بچے ڈگدے نے اٹھدے نے ڈگدے نے اٹھدے نے رسول اللہ نے یہ بات ناگوار گزری منبر چھڑیا جمعہ دا خطبہ چھڑیا تے دومانو اپنے کلاوے دے اندر لے لیا جبھے دے اندر لے لیا تے لے کے تے حضور منبر دے اندر جلوہ فروز ہوئے اور صحابہ نو فرمایا میرے صحابہ الحسن والحسین سیدہ شباب علی جنہ اے وہ لیں جڑے جنتی نوجوانہ دے سردار اے وہ نے جڑے جنتی نوجوانہ دے سردار بنا اللہ دی ذات نے مکان عطا فرمائے لیکن وہ خون رسول جگر گوشہ بطول امام حسن المجتبی ویر میدان کربلا دے اندر شہید ہوئے ان دے اندر ایک اور عظیم نقطہ بھی میں تمہیں دینا چاہنا اسلام دے اندر بڑے بڑے لوگ شہید ہوئے تھے لیکن اینا چرچا کسی دی شہادت نہیں ہوتا
تسی بیٹھے جی تھوڑے جو کئیاں دے برا مرے نے کئیاں دے بیٹے مرے نے کسے دا والد فوت ہو جائے کسے دی والدہ فوت ہوئی ہے 4 دن یاد کرتے نے بات بھول جاندے نے علی دا لال 1400 سال گزر گئے ہیں اج بھی ان کا ذکر اومے کیتا جا رہا ہے اور جمیں وقت گزرتا جائے گا حسین دی دستار دا شملہ ادا ودتا جائے گا حسین دے تذکرے دی گڈی چڑھتی جائے گا اتنی شہرت آپ کی شہادت نو کیوں ملی حالانکہ سب تو پہلے سید الشہداء حضرت امیر حمزہ حضرت امیر حمزہ ایسے دردناک طریقے دے نال شہید کیتا گیا آپ دی آنکھاں چوں آنے کٹ لے آپ دے نک نوں کٹ دتا گیا آپ دے منہ چوں زبان کٹ دتی گئی آپ دا سینہ چاک کر کے جگر کٹ کے کلیجہ کٹ کے چبایا گیا خولی جدو مسلمان ہویا نا میرے مصطفیٰ پیارے نے فرمایا تیرے مسلمان ہونے میں بڑی خوشی ہوئی ہے تو میرا امتی بن گیا اسلام دے اندر داخل ہو گئی پر کدیں غلطی نال بھی میرے سامنے نہ بنے سچے کھبے بیٹھا گا سونیا کا دے واسطے فرمایا جدو میں تینوں دیکھ لینا مینوں آپ دے چاچے امیر حمزہ دی وہ شہادت یاد آ جاتا سب دردناک طریقے نال شہید کیتا گیا لیکن اتنی شہرت امیر حمزہ دی شہادت نو نہیں ملی حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم آپ نو بہادت نماز شہید کیتا گیا لیکن اتنی شہرت آپ دی شہادت نو نہیں ملی سیدنا عثمان غنی 50 دن آپ نو گھر دے اندر قید کیتا گیا پانی بند کیتا گیا جڑا کنواں عثمان نے خرید کے مسلماناں دے واسطے وقف کیتا اوتھوں ڈنگر پانی پیا پیندے نے عثمان دے واسطے پابندیاں نے جیڑی مسجد حضرت عثمان غنی نے اپنی جیب وچوں پیسے لا کے جگہ خرید کے مسجد دے واسطے وقف کیتی اوتھے ہر کوئی نمازاں پیا پڑھدا ہے عثمان دے پابندیاں نے 50 دن عثمان غنی دا پانی بند کیتا گیا قرآن دی تلاوت کرتے ہیں شہید کیتا گیا آج بھی قاہرہ دے میوزیم دے اندر وہ قرآن پاک دے نسخے موجود نے جس کے اوپر سیدنا عثمان غنی دا خون مبارک لگیا ہوا ہے جس وقت آپ شہید کیتا گیا لیکن اتنا چرچا اتنی شہرت عثمان سے شہادت نہیں ملی بچا کیے عثمان سے شہادت صرف عثمان سے شہادت علی کی شہادت صرف علی کی شہادت امیر حمزہ کی شہادت صرف امیر حمزہ کی شہادت لیکن میرے حسین دی شہادت رسول اللہ دی شہادت میرے حسین دی شہادت رسول اللہ دی شہادت اس واسطے فرمایا کائنات کے رہن والے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر نماز صبر تو کام لگو ان اللہ مع الصابرین بے شک صبر کرن والیاں دے اللہ انہاں دا ساتھ جس وقت میدان کربلا کا ماحول بنیا سیدہ حضرت زینب حضرت امام علی مقام کے سامنے اور حضرت زینب نے سوال کیتا بھائی جان یہ کی یہ فرمایا یہ بہت کچھ بھائی جان فرمایا کہنا یہ کچھ کی نہیں ہوئے گا تیریاں اکھاں دے سامنے تیریاں پریجیاں دیاں بوٹیاں کر دیتیاں جان گیاں تیریاں اکھاں دے سامنے تیرے اونو محمد دی اللہ چاہتے گھوڑے دھڑائے جان گئے تیریاں اکھاں دے سامنے معصوم علی اصغر دے گلے دے وچوں حلق دے وچوں تیر پار کر جاوے گا تیریاں اکھاں دے سامنے عباس دے بازو کیتے جامن گے ویرا یہ سب کچھ بچ نہیں سکتا فرمایا بچ سکتا ہے عباس دے بازو بچ سکتے ہیں اونو محمد دیاں نڑیاں عمرہ بچ سکتے
سکدیاں نے علی اکبر دی 18 سال دی جوانی بچ سکدی ہے علی اصغر دی 6 ماہ دی معصومیت بچ سکدی ہے پر پینا نانے دا دین یتیم ہو جاوے گا سیدہ زینب بولیاں تے کہن لگیاں جے تیریاں رگاں دے اندر ہیرا حیدری خونے تے میریاں رگاں دے اندر بھی حیدری خونے جا پھر علی اکبر داد پھر اونو محمد داد پھر غازی عباس داد پھر سرداد نداد دست یزید حقا کے بنا لا الہ الا اللہ سب کچھ دین تو قربان ہے میں اپنا سب کچھ قربان کر دیا گی لیکن نانے دے دین نو یتیم نانے دے دین نو یتیم نہیں ہوتا جڑا کربلا دا واقعہ ہے جس نو قیامت صغری تاریخ دے اندر رکھیا گیا علامہ ابن عساکر رحمۃ اللہ علیہ نے تاریخ دمشق دے اندر جلد نمبر 63 صفحہ نمبر 244 علامہ ابن عساکر رحمۃ اللہ علیہ آپ نے اس نو تاریخ دمشق دے اندر قیامت صغری کے نام تو پکارے ہیں واقعہ کربلا یہ چھوٹی قیامت ہے دن 10 محرم دا ہی ہوئے گا دن جمعہ دا ہی ہوئے گا اور بڑی قیامت قائم ہوئے گی دن 10 محرم دا ہی سی اور دن جمعہ دا ہی سی جدو نبی دے باغ دے حضور دے چمنستان دے ہیرے چمنستان مصطفیٰ دے آمود انہاں نو کربلا دی تاتی ریت دے اندر رولے آ گیا مسئلے آ گیا تاریخ نے اس نو قیامت صغری کا نام دیتا ہے 7 محرم الحرام کا دن آیا حوض کوثر دے والیاں دا پانی بند کر دیتا گیا چھوٹے چھوٹے بچے اس قافلے دے اندر موجود نے پردہ دار باعزت خواتین موجود نے نوجوان موجود نے لیکن بے صبری دا مظاہرہ نہیں کیتا اللہ رب العزت دی ذات دی اتے اپنے تقوی اور بھروسے کو قائم رکھے اور سٹارٹنگ تو لے کے امام علی مقام نے سب نو ایک فرمایا بے صبری نہیں کرنی صبر تو کامل ہے لیکن جدو 10 محرم الحرام دے آن والا وقت بالکل قریب ہے 9 محرم دا دن گزرے تے رات آ گئی امام علی مقام نے سارے ہم اکٹھا کیتا ہنیرے دا وقت اکٹھا فرما کے فرمایا میں کسی تے ناراض نہیں ہنیرا ہے جڑا جانا چاہے چلا جاوے اے امتحان حسین دا ہے امتحان فاطمہ دی اولاد دا ہے اے امتحان علی دے پتران دا ہے باقیاں دا نہیں اگر کوئی جانا چاہے تے چلا جائے سب نے یک زبان ہو کے ایک گالی کی تھی حسین جے کرنا اسی تے نال کیوں لے کے آیا ان تیرے نال آئے ہیں ان زندہ رہاں کے تاں ہی تیرے نال مرا کے تاں ہی تیرے نال امام علی مقام نے سیدنا امام علی اکبر نے فرمایا بیٹا علی اکبر تیمم فرماؤ اور آج آپ دی زندگی دی آخری اذان پڑھو امام علی اکبر نے فجر دی اذان پڑھی میرے امام علی مقام نے تیمم فرمایا اور فرمایا یہ میری زندگی دی آخری نماز دی امامت ہوئے گی امام علی مقام نے فجر دی نماز پڑھائی نماز پڑھا کے امام علی مقام نے کوفیاں دی فوج نو مخاطب کر کے فرمایا اے کوفیو اہتمام حجت واسطے تانوں دس رہے ہیں کہ میں نبی دا دوترا میں او ماں کہ جنہاں دے گھر قرآن دا نزول ہوا میں نو پہچانو میں منت متھاجی نہیں کردا تو اڈے کے وائے ویلے نہیں کردا میں صرف قانون دسایا چاہ رہا کہ کیتے کل قیامت دے نے سوال نہ کریا جے اللہ دی بارگاہ دے اندر مولا امام علی مقام سانو فرما دیندے شاید سانو سمجھ آ جاندی
انہاں چوں ایک بندے نو سمجھ آ گئی تے سمجھ آ جاوے بڑی گل ہوندی ہے بھاویں بندہ منہ بولے نا کلا شعر ہی ہلا دے پر سمجھ آ جاوے انہوں سمجھ آئی جنہوں سمجھ آئی اس کا نام غور سی حضرت غور نو سمجھ آئی پہلے کی سی پلیت سی جہنم کندے واسطے غور دے واسطے اللہ دا عذاب کندے واسطے غور دے واسطے زمانے دیاں لعنتاں کندے واسطے غور دے واسطے لیکن یزید نو چھڈیا حسین دے دامن رحمت نو پکڑیا ہن جنت کندی ہے غور دی الفت کندی ہے غور دی فاطمہ کندی ہے غور دی علی کندا ہے غورتا ہے حسین کندا ہے غورتا ہے نبی کندا ہے غورتا ہے مصطفیٰ کندا ہے ہوتا ہے اللہ کی عزت کی قسم اٹھا کے دینا بڑے بڑے بیٹھ کے اللہ کی نام کرنا پہلے دیکھا بلے جہنم ہوردی انہوں حسینیاں بلے جنت ہوردی پہلے جنیتیاں بلے انہوں حسین تے بلے آیا خدا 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 اللہ خدا نہیں خدا بھی خدائی خدائی عرض کی تھی امام علی مقام میں تو اڈا خادم پیران تے ہاتھ رکھیا توبہ کی اور میدان کربلا دا سب تو پہلا شہید سب تو پہلے اپنی جان دا نظرانہ پیش کیتا اور اس سبق دیتا کہ کائنات کے رہنے والے ہو تسی سمجھے کہ اقتدار دے بندہ آ گیا کہ بادشاہی مل گئی حالانکہ ہمیں نہیں دارین کا سلطان حسین ابن علی ہے بادشاہی سیدہ نام نہیں چند چگیاں دی بدالت دا نام بادشاہی نہیں بلکہ دارین کا سلطان حسین ابن علی ہے کائنات دے رہن والے ہو اللہ دی ذات نے جیڑیاں عظمتاں تے شاناں امام علی مقام نو عطا فرمائیاں نے جیڑیاں بادشاہیاں آدھے نبی دے نور نظر نو فاطمہ دے لفظ جگر نو علی دے جگر دے ٹکڑے نو فاطمہ زہرا سلام اللہ علیہ دے نور نظر نو جیڑیاں بادشاہیاں میرے مولا نے عطا فرمائیاں دے وہ کسی اور کو نہیں ملیاں تائیں تے فرمایا دارین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے کوئی قرآن بے کے ممبر دے اتے پڑھتا ہے کوئی قرآن بے کے پھٹی دے اتے پڑھتا ہے کوئی قرآن کسے جلسے دے اندر پڑھتا ہے کوئی قرآن صحرا دے اندر پڑھتا ہے بڑے بڑے قاری قرآن پڑھتے ہونگے پر میں قربان جاواں یہ میں قرآن کسے نہیں پڑھیا یہ میں میرے دینوں تے علی المرتضیٰ دے نور نظر میں پڑھیا ہے فاطمہ تو زہرا دے لگتے جگر میں پڑھیا ہے حسنین کریمین سیدنا حسن المجتبی دے ویر نے پڑھیا ہے حسن صفیہ دے پیر نے پڑھیا ہے قرآن میں زیدیو دے کسے نہیں پڑھا یونے گا اے جناب حضرت امام زین العابدین نو یزیدی کہنے لگے اور تو روندہ کیوں نہیں تو پٹدا کیوں نہیں آپ نے فرمایا روما دیتا پٹا دیتا کہ میرا بابا یا ہریا ہوئے یا مریا ہوئے میرا بابا ہریا بھی نہیں میرا بابا مریا بھی نہیں وہ یزیدی بولے تے بول کے کہنے لگے ناشا کربلا دی تبدی ریت تے پیا تڑپدائے سر نیزے تے ٹنگیا ہویا ہے حالے بھی مریا نہیں فرمایا وہ یزیدی کتے ہو یہ مریا ہوتا چپ ہوتا میرا یبا نیزے دی اٹھے بھی اللہ دا قرآن پیا پڑھتا ہے وہ بول دے ہو دے تیرے زندہ ہوتے نے ایک بولتا قرآن حسین مریا حسینیت زندہ باد
قرآن حسین ابن علی ہے فرمایا روما دیتا پٹا دیتا جے میرا بابا یا مریا ہوئے یا ہریا ہوئے میرا بابا ہریا بھی نہیں میرا بابا مریا بھی نہیں یزیدی کہنے لگے لاشا کربلا دی تندی ریت دے پیا تڑپدائے سر نیرے دی لوگ دے ٹنگ آئے فرمایا بے شک سر نیرے دی لوگ دے ٹنگ آئے پر میرے بابے دے لبان دے بچوں آج بھی اللہ دے قرآن نہیں آیا وعدہ پیائیوں دے آئے تائی دیا کیا نہیں بولتا قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کا بھی نگہبان حسین ابن علی امام علی مقام نے کائنات دے رہن والے لوگاں نو درس دیتا کائنات دے رہن والے لوگاں نو سبق دیتا او کائنات دے رہن والے ہو میں وہ حسینہ جڑے اپنے چل کے جا کے سبا ہو سکتے سن دین محمد دیتے انہاں چل کے جا کے قربانیاں دیتیاں پر جڑا معصوم علی اصغر 6 مہینے آتا جڑا اپنے قدمات کھڑا نہیں ہو سکتا جڑا ہاتھ دے اندر تلوار تیر یا نیزہ نہیں پکڑ سکتا جڑا جا کے یزیدی فوج نال مقابلہ نہیں کر سکتا اور جنوں جنگ دے اصول تے دستور تے قائدیاں دا بھی پتہ کوئی نہیں میرے جڑے جوان جا کے لڑ سکتے سن انہاں جا کے اپنی جان دے نظرانے پیش کی جڑے جا نہیں سکتے سن اساں دے ہتھاں میں چل جا کے انہاں نوں رب دے راہ تے قربان کر چھڈیا مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان کلمے کا بھی نگہبان اس دین کا سلطان حسین ابن علی دین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے مسلمانوں شہادت کا سلسلہ شروع ہو گیا سب تو پہلے جناب غور نے جا کے اپنا جان دا نذرانہ پیش کیتا اپنا جان دا نذرانہ دین مصطفیٰ تو پیش کیتا تیرے تے میرے لجبان نبی دا دوترا سیدنا حضرت امام علی مقام آپ دا بھائی آ گیا نام ابو بکر پتر علی دائے نام ابو بکر آکے کہنے لگیا بھائی جان ممی چاہنا ماں دین محمد تو قربان ہو جاوا اپنا سب کچھ بار دینا جناب ابو بکر کو اجازت ملی انہاں نے جا کے اپنی جان کا نظرانہ میدان کربلا دے اندر دین مصطفیٰ تو پیش کیتا مسلمانہ پھر تجا گیر آ گیا نام جس دا عمر آکے کہنے لگیا اے حسین ممی علی دا پتران نام میرا عمر اجازت لینا چاہنا ممی مصطفیٰ دے دین تو زبا ہونا چاہنا تیرے تے میرے امام علی مقام نے اجازت دیتی جناب عمر بن علی بھی جا کے دین مصطفیٰ تو قربان ہو گئے جا پر آ گیا جس کا نام عثمان ہے کہنے لگیا حسین ممی علی دا پتران کی ہویا جے ماں بلو مطرے آوان پر پیو بلو تیرا سکا پرانا ممی چاہنا ماں دین محمد دیتے قربان ہو جاما آپ دیکھتے سہیں اور جڑا یاد بازو دے دے ویر ویران دیاں ماما ہندیاں نے پر آپ رامان دے بازو یندے نے میاں صاحب آر پہ کھڑی رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ لے آپ قلم اٹھاندے نے آپ نے بڑی مزے دی بات کی تھی آپ فرماندے نے کائنات دے رہن والے ہو کائنات دے رہن والے ہو پر آپ رامان دیاں پاما یندے دے پر آپ رامان دے بازو یندے دے
اور جندہ برا بچھڑ جاوے میں لگتا ہے جی میں نالوں مان ٹوٹ گئی ہے آپ میاں صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے نے باپ مرے دے شیر شمزا ہوئے باپ مرے دے وہ شیر شمزا ہوئے وہ ویر مرن گھٹ خالی وہ ماما باجے محمد بخشا آتے کون کرے رکھوالی یہ برامدیاں قربانیاں دیتیاں جا رہی ہیں کہتا میرا نام عثمان ہے امی علی دا پتران تیرا ویران دین محمد تو قربانی ہونا چاہتا کوئی گلا تنال پیار کرن والے ہو سن ذرا نظر سید سے کرانے دی بات سن اے جناب عثمان بھی جا کے دین مصطفیٰ تو قربان ہو گئے پھر آیا گیا کہتا میرا نام عبداللہ ہے ممی علی دا پتران ممی علی دا نور نظران کی ہویا جی میری ماں فاطمہ نہیں دی پر میرا یبا دی علی ہے میں بھی دین مصطفیٰ تو قربان ہونا چاہنا با تیرے مولا علی المرتضی کرم اللہ وجہ الکریم ایک نبی دا ویر صحابہ دا ہمشیر اساں سنیاں دا ویر مولا مرتضی کرم اللہ وجہ الکریم حضرت علی دے 7 پتر بولو کنے 7 پتر حضرت علی دے میدان کربلا دے اندر شہید ہوئے پہلے دا نام ابو بکر دوسرے دا نام عمر تیسرے دا نام عثمان چوتھے دا نام زبیر پنجویں دا نام عبداللہ چھویں دا نام عباس ساتویں دا نام امام حسین 7 پتر قربان ہوئے میدان کربلا دے اندر جدو 6واں نے آدھی جان دے نظرانے پیش کیتے پھر میرے امام نے انکار کے خیمیاں پل نظر ماری تے ان پتران دیواری آ گئی پہلے پڑھا قربان کیتے پناہ زبا کرائے دین تو ان باری پتران دی آ گئی ادھر بی بی شہر بانو تے سیدہ زینب پاک آپ نے چھوٹا چھیا بچہ 6 مہینے آندہ اپنی گودی بچ چکے آئے تے چک کے لے آگے امام علی مقام دی بارگاہ پیش کیتا تے آکھیا یا حضرت انکار نہ کرے آجے اے بچے نو کی پتا حرمل کون ہے اے بچے نو کی پتا عمر بن سعد کون ہے اس بچے نو کی پتا عبید اللہ بن زیاد کون ہے اس بچے نو کی پتا یزید کون ہے اے بچہ لے جاؤ شاید کسی اولاد والے دل تھی اندر ترس آ جاوے تے میرے اس نور نظر نو اے 6 مہینے دے معصوم علی اصغر نو 2 گھٹ پانی دے پین واسطے مل جاون جندا حلق بھی خوش ہو چکی ہے جنی زبان بھی خوش ہو چکی ہے تے بچہ روئی جا رہا ہے یہ بچے دا رونا اس بچے دی قبرات نے خیمیاں دے اندر ہر چلی مچا دیتی امام علی مقام اکھاں پھر گئے اکھاں پھر کے فرمان لگے علی دا پترا گھر وچوں دیوان دا سبق ملیا ہے منگن دا سبق نہیں ملیا پر بڑا مجبور پیا کر دے دے تیرے تے میرے امام علی مقام نے 6 مہینے دے بچے نو اپنے اختر دے اندر سجایا تے میدان کربلا دے اندر لے کے پیا جاندے نے یزیدیاں نے بھی کیا تے آپس دے اندر گلاں کرن لگ پے کہندے نے حسین قرآن لے کے آ رہا ہے
کہ حسین آنکھیں گا کہ او بس کرو میاں بڑا رولا پہ گیا ہے بڑی قتل و غارت ہو گئی ہے ان ساڑھے نال سنا کر لگو بس ہون نہیں اپا لڑائی کرنا چاہتے انہاں دا ذہن سی لیکن تیرے تے میرے امام نے فرمایا وہ چلے ہو میں قرآن لے کے نہیں آیا میں چمنستان مصطفیٰ دا وہ پھول لے کے آیا جنہ دے گھر وچ جبریل قرآن لے کے آندے رہے جنہ دے گھر دے اندر قرآن نازل ہویا ہے جنہ دے گھر دے اندر دین نے پرورش پائی ہے میں وہ چمنستان مصطفیٰ دا ایک عظیم پھول لے کے آیا ادھر بیمان عمر بن سعد سے کول حرمل کھلا ہے جنہیں تیر چھڑیا تیر چلایا یہ تیر چلدا چلدا امام علی اصغر دے حلق دے وچوں گزردا ہویا امام علی مقام دے بازو دے اندر جا لگیا جدوں بازو دے اندر تیر جا لگیا چھوٹے بچے نے شیخ ماری جدوں امام علی اصغر دی چیخ نکلی پورے گرمان بھی رون لگ گئے آسمانہ دے پرشتے بھی چیخ و پکار کرم لگ گئے مولا کیوں جائے امتحان ہے کس طرح دا امتحان ہے حضرت امام علی اصغر اللہ دی راہ میں شہید ہو گئے میرے امام فرماتے نے حرملہ بے منا کیا مارے تیر صغیر تائیں روندے خیمیاں دے وال حسین نور پہ نال کھچ دے حلق تیر تائیں امام علی مقام نے جس وقت بیکھیا کہ حرمل دا تیر بچے مسعوم علی اصغر دے حلق نو چیر دا ہویا پار نکل گیا آپ نے فرمایا او چپ کر میرا بچڑا علی اصغر یہ ہویا کم نکما چھوٹے بچے دے منہ بچوں نکلیا نی اماں بچے رو لیا تے خیمے دے اندر آئے آکے فرمایا بیبیاں نے سمجھیا بچہ چپ کر گیا ہے کہ تے پانی مل گیا ہوئے گا جدو چپ کیتا بچہ خیمے دے اندر امام علی مقام لے کے آئے وہ اپنے بچہ نال پیار کرن والے ہو سیدہ زینب پاک پوچھنیاں نے پیرا پانی مل گیا ہے آپ نے فرمایا نہیں پہنا یہ نہ بولو پانی نہیں ملیا لیکن علی اصغر دے باز دے پانی حوضے کوثر دا جام میرا نانا لے کے کھڑا میرا نانا لے کے کھڑا علی اصغر دے باز دے پانی لیکن مسلمانہ ادھر جناب حضرت علی اکبر نے جناب اپنی شہادت دی تیاری فرمائی حضرت علی اکبر تیار ہوئے اپنے ابا جان سیدنا امام علی مقام دے گول آئے کہ آگے عرض کی تھی ابا جان میں نو اجازت دے ہو فرمایا پترا میرے بلو کوئی رکاوٹ نہیں میرے بلو تینو اجازت دے پر جمعہ بے شک تینو سیئے پالیا تیری پھوپو اماں سیدہ زینب نے ثانیہ زہرہ نے تینو پالیا جا کیا تیری پھوپو اماں کو اجازت لائے حضرت امام علی اکبر خیمے دے اندر گئے جا کے سیدہ بی بی زینب باپ ثانیہ زہرہ انہاں تے جا کے قدم بوسی فرمائی تے اجازت نہیں آپ فرماتیاں نے بھی علی اکبر تینو کی میں اجازت دے دیاں تو شبیہ مصطفیٰ ہے جد رسول اللہ دی یاد آتی ہے تینو بیک کے سینہ پھار لویدہ پر پترا جا تینو ستے خیرانے جا تمہیں جا کے دین مصطفیٰ تو قربان ہو جا ادھر جناب اپنی اماں سجدہ شہر والوں نالا کی ملاقات کی تھی پھر بیمار زین اللہ پہ دین دے نال ملاقات کی تھی ملاقات فرما کے اب خیمیاں جو پیر تشریف لے گیا ہے معصوم سکینہ کھڑیاں نے چھوٹی جی بچی ہے جنہیں
ویر دے گلے وچ کر کے باواں پا لیاں اپنے ویر نو کلابے دے اندر لے لیا تے اپنے ویر دے نال پیار پیا کر دیاں نے ادھر امام علی مقام نے ذوالفقار حیدری اپنے لکھتے جگر نور نظر امام علی اکبر دے ہاتھ دے اندر پکڑائی اور میرے مصطفیٰ جان رحمت دی مبارک دستار حضرت امام علی اکبر دے سر دے اتے سجائی اور جناب اپنا گھوڑے دی اتے سوار فرمایا امام علی مقام نے اس وقت امام علی اکبر نو گھوڑے دی اتے سوار فرمایا ہے آپ جناب اس وقت کوفیاں دے اندر داخل ہوئے میرے تے میری امام علی اکبر نے پہلے بار دے اندر 500 کوفی نو واصل جہنم کیتا واصل جہنم کر کے گھوڑے نو ڈیڑھی لگائی لگا کے خیمیاں دے ولے آئے آپ کی آواز دیتی ابا جان ایک گھوٹی اگر پانی دا پیمن نو مل جاوے میں تواڈے نال وعدہ کرنا وا کوئی یزیدی چلدا نظر نہیں آوے گا تیرے تے میرے امام نے فرمایا علی اکبر میں مختار نبی دا مختار دوترا وا اگر زمین دی اُتے اڈی ماراں یہ زمین وچوں پانی دے چشمے جاری ہو جاون لیکن میں اللہ دی رضا تے راضیاں پترا پانی کوئی نہیں اگر تو اپنے حلق نو تر کرنا چاہتا ہے تے وہ زبان چوس لے جڑی زبان نے محمد دی زبان نو چوسیا تیرے تے میرے امام علی اکبر نے دوبارہ سواری دی اتے سوار فرمایا امام علی اکبر میدان کربلا دے اندر ایک گوفیاں نو گاجر مونی دی طرح کٹتے جا رہے ہیں ایک ظالم دا تیر امام علی اکبر دی چھاتی دے اندر لگیا ادھر جناب کافی ظالم یزیدی اکٹھے ہو کے ان کے باری انہوں نے حملہ کیتا تیرے تے میرے امام علی اکبر زمین تے تھلے تشریف لے کے آئے آواز دیتی ابا جان آقا حسین ادرکنی آقا حسین اپنے پتر نو سنبھالیا جے ادرکنی ابا جان آقا حسین اپنے پتر نو سنبھالیا جے تیرے تے میرے امام نے اپنے نور نظر امام علی اکبر نو اپنی گود دے اندر لیا لے کے فرمایا پترا حالے یکھا بند نہ کری پترا تاز تیری آخری خواہش کیے عرض کی دی ابا جان اپنی ماں شہر بانوں نو مل کی آیا ماں اپنی پھوپھو سیدہ ثانیہ زہرا بی بی زینب پاک نو مل کی آیا ماں اپنے بھائی بیمار زین العابدین نو مل کی آیا ماں پر میری وہ بہن جنہیں سیدہ سغرا جدے نال میں وعدہ کیتا پہنا میں تینو لین باز دیا مانگا مدینے میں نوڑیک دی ہو بے گی میرا انتظار کر دی ہو بے گی اس بہن نو ملنا چاہنا ماں تیرے تے میرے امام علی مقام نے ایڈ کر کے اپنی دو انگلیاں کے لیاں فرمایا بیٹا میری انگلیاں دے بچوں دی نظر مار جدو امام علی اکبر نے انہاں انگلیاں بچوں دی نظر ماری اللہ دی ذات نے سارے پردے اٹھا دیتے تحقیب کیا امام علی اکبر دیکھ دینے پہ سیدہ سغرا حضور دے روتے دے گول کھڑیاں نے تے کہتیاں نے بھی سب پردیسی وطنی آئے بے تمہیں اکبر موڑ مڑھانا بے سب پردیسی وطنی آئے بے تمہیں اکبر موڑ مڑھانا حضور دے روزے دا تباہ پیا کر دیا نے تے رو کے کہتیاں پہیاں نے میں سب پردیسی وطنی آئے بے تمہیں اکبر موڑ مڑھانا بے وعدہ کر کے امڑی جایا میریاں لین نیایوں سارا بے سب پردیسی وطنی آئے بے تمہیں اکبر موڑ مڑھانا بے وعدہ کر کے امڑی جایا میریاں لین نیایوں سارا بے سادہ کوئی پردیس نہ تھیوے آتے ککھ جنا
او شالا کسے دے ویر نہ بچھڑن تے نہ ہون نمانیاں بھینا او شالا کسے دے ویر نہ بچھڑن تے نہ ہون نمانیاں بھینا او جنہ بہنا دے ویر نہ کوئی نہ دنیا تو کی لینا امام علی اکبر نے جامع شہادت نوش فرمایا تیرے تے میرے امام نے جدوں 18 سال دے نوجوان دا لاشا خیمیاں دے اندر تیرے تے میرے امام لے گیا ہے البدایہ بننے آیا علامہ حافظ ابن کثیر غیر مقلدین دی چوٹی دا محدث اپنی کتاب تاریخ دے اندر لکھ دائے جدو امام علی مقام دا بیٹا علی اکبر میدان کربلا دے اندر گیا امام علی مقام دے ساری داڑی دے سارے سر دے بال سیاہ نے لیکن جدو 18 سال دے پتر دا لاشا اٹھا کے خیمیاں دے اندر لے گیا ہے تیرے تے میرے امام علی مقام دی داڑی مبارک تے سیلیاں ظلماں سارے بال سو پید ہو گئے امام علی مقام نے خود تیاری فرمائی تیاری فرما کے سب تو پہلے سیدہ شہر بانوں دے خیمے دے اندر گئے جا کے فرمان لگے شہر بانوں تو بادشاہ دی بیٹی ہے میرے گھر دے اندر تینوں اتنا سکون نہیں ملیا تینوں ایسو عزت نہیں ملی لیکن میں جے بھی حالات پیدا کر سکیا میں تو معاف کر دے میں سیدہ شہر بانوں نے امام علی مقام دے پیرانوں پھڑ لیا تے کہن لگیا یاد رکھ میں تو اٹھی خدمت نہیں کر سکی لیکن میں نو معاف کر دیا جے ایک گل دا جواب دیو لوکاں دیاں جدو اجڑن دیاں اٹھ جاندیاں نے پیکے اور لوکاں دیاں جدو اجڑن دیاں اٹھ جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاما میرے سورے رہنا پیکے آقا حسین لوکاں دیاں جدو اجڑن دیاں اٹھ جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاما میرے سورے رہنا پیکے امام علی مقام سیدہ شہر بانوں آ کے ملے ملن تو بعد آپ سیدہ ثانیہ زہرا بی بی زینب پاک دے خیمے دے اندر گئے انہاں دے نال ملاقات فرمائی پھر اپنے بیمار بیٹے زین العابدین نال گلاں کیتیاں چند وصیتاں فرمائیاں وصیتاں فرمان تو بعد تیرے تے میرے امام علی مقام بڑے والے تشریف لے کے بیان دینے اکھا میں جو چھم چھم اترو جاری نے بی بی ثانیہ زہرا سیدہ زینب پاک عرض کر دیا نے بھائی جان اونو محمد دا لاشا لے کے آئے جے نہیں روئے غازی عباس دا لاشا لے کے آئے جے نہیں روئے نوجوان علی اکبر دا لاشا لے کے آئے جے نہیں روئے آقا حسین بھائی جان ان کیوں پیار ہوتے جے فرمایا میں روندہ اس واسطے آیا جب میراج نبی نو ہویا جبریل براق تھمایا او جدو میراج نبی نو ہویا جبریل براق تھمایا تے جدو علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا پر ہن نہیں کوئی چاڑن والا جدو پیار حسین دا آیا او ہن نہیں کوئی چاڑن والا جدو پیار حسین دا آیا بی بی زینب خیمیوں نکلی جنے منہ تے برقع پایا کھڑ کے گھوڑے دی رکاب پیا کے میں تو چڑھ اپڑی دیا جایا
میرے تے میرے امام امام علی مقام گھوڑے دی اٹھے سوار ہوئے تے سواری بیڑی لگا کے کہن لگے سواری چل لیکن سواری چلنی نہیں پئی سواری نے آسمانہ بلے منہ دیتا منہ کر کے عرض کرنی ہے مولا کہ زبان دیتی ہے تے بولن دیتا کرتے میں امام علی مقام نال ایک گل کرنا چاہنی ہاں سواری بول کے کہتی ہے آقا حسین تسی کیسے چل پر میں کیویں چلنا میرے قدماں بلے تے نظر مارو امام علی مقام نے جدوں سواری دے پیراں بلے ویکھیا کی ویکھیا معصوم سکینہ سواری دے پیراں نوں پکڑ کے بیٹھی ہے تے کہندی ہے نی سواری گے نا جاویں نا جاویں نی نا جاویں اگے میرے ویر نو لے کے گئے ویرا مڑ کے نہیں آیا میرے چچے عباس نو لے کے گئے چچا مڑ کے نہیں آیا اس واریے آ جاویں میرے امام سواری تو تھلے اترے اولا نال پیار کرن والے ہو سنتے سے ذرا بات نا تیرے تے میرے امام امام علی مقام سواری تو تھلے اترے معصوم سکینہ نو کلابے دے اندر لے لیا پیار فرمایا تے معصوم سکینہ نے ایک ننھا جا سوال کیتا کہ دیاں تے ابا جان ایک گل دا جواب دیا جے ابا جان یہ تے دسو یتیم کینوں آندے نے تیرے تے میرے امام نے شیخ ماری مار کے فرمان لگنے دیئے چپ کر جا انہیں تھوڑی دیر کے بعد تمہیں یتیم ہو جاویں گے مسلمان اور سیدہ زینب نے فرمایا نیسان کے زہرا سکینہ کی شمال لو حضرت سیدہ زینب پاک نے معصوم سکینہ نو پکڑیا خیمے دے اندر لے گیا تیرے تے میرے امام نے اپنے سر دے اتے سیدنا علی المرتضی امام شریف نو سجایا ہے اپنے ہاتھ دے اندر ذوالفقار حیدری پکڑی ہے گھوڑے نو ایڑی لگائی میدان کربلا دے اندر تشریف لے گئے وار کرتے جا رہے ہیں کوفیاں نو باچلے جہنم کرتے جا رہے ہیں یزیدیاں نو قتل کرتے جا رہے ہیں ادھروں عمر بن سعد کہنے لگیا امام حسین کسے دوست کا بھیان والا نہیں سارے ان کے بارے حملہ کرو جدو ظالمان ان کے بارے حملہ کیتا تیرے تے میرے امام امام علی مقام دے اٹھے جناب تیرہ دیاں بارشاں پیا ہوندیاں نے تلوارا چک دیاں پڑیاں نے گرجنیاں پڑیاں نے ادھروں نیزے تے بچیاں پیا چل نے پر تیرے تے میرے امام امام علی مقام آپ نے بہادری دا مظاہرہ کیتا اس دل نہیں دی آپ نے جناب بے شمار یزیدیاں نو فاصلے جہنم کرن تو بعد آپ زمین تے تشریف لے کے آئے تو زمین تے تشریف لے کے آئے میرے تے میرے امام دے اتے تیرہ دیاں پارچہ پہ ہوندیاں نے شمر آ کے چھاتی سے بیٹھ گیا میرے امام نے فرمایا شمر کی ارادہ رکھنا ہے اے جی تھونوں قتل کر دیاں گا فرمایا وعدہ کیے کہن لگیا جمعہ دا ٹائم ہے تواڈے تانے دا دین علماء ممبراں تے بیٹھ کے بیان کیا کرتے نے جمعہ دا وقت ہے فرمایا او ظالماں طرف تھلے لے جا اللہ دی بارگاہ دے اندر مینوں اپنے مالک دی بارگاہ دے اندر ایک آخری سجدہ دے لین دے میرے تے میرے امام امام علی مقام نے دغانا نماز نیت کے جدوں پہلی رکعت دا سجدہ ادا فرمایا ظالم نے تلوار میں آنچو کٹی اور تلوار کرچی چمکی میرے تے تیرے امام امام علی مقام دا مبارک سر تک تو جدا ہو گیا انا للہ انا الیہ راجعون اور ڈوب کر نہر کے کنارے پہنچے آئی ہے در کی صدا پیارے ہمارے پہنچے دوستا کا دے لیے فیصلہ ہمیں دا دین رہ جائے ایمان رہ جائے شان رہ جائے
جنہ دا دین رہ جائے وہ دیان رہ جائے وہ دی شان رہ جائے لٹ جائے جو حسین دی اجے پر زندہ دین اسلام رہ جائے تیرے تے میرے امام نے ایسی نماز نہیں دی کوئی نماز پڑھتا ہے ایسیاں دے ٹھنڈیاں ہواواں دے اگے کوئی نماز پڑھتا ہے کلینا دے اتے کوئی نماز پڑھتا ہے مکہ شریف دے اندر کوئی نماز پڑھتا ہے مسجد نبوی دے اندر کوئی نماز پیا پڑھتا ہے مسجد اقصی دے اندر پر جڑی امام جڑی نماز تیرے تے میرے امام نے کربلا دی تقدیر دے تیران تلواراں دے سائے دے تھلے ایسی نماز عطا فرمائی یہ جینا آج تک کسے پڑھی قیامت دی آسک دیئے نہ اس طرح دی کوئی پڑھے گا تیرے تے میرے لجپال نبی نے امام علی مقام دے واسطے سجدے نو لمبا کیتا اس سجدے دی لج امام علی مقام نے ایمیں رکھی ہے تیرے تے میرے لجپال نبی دا دولدہ حضور دا نواسا امام علی مقام نے ایک لمبا سجدہ کیتا ایک لمبا سجدہ کیتا قیامت آ جاوے گی حسین دا سجدہ حالے پورا نہیں حسین دا سجدہ پورا نہیں ہویا مزہ جو دی نماز بیچے نہ سوز بیچے نہ ساز بیچے حسین دادی نیاز بیچے کہ ناز بیچے وہ سلام پھر تو بعد ناصر نماز ہوندی کہ سب کی پوری حسین سجدے چ سر کٹایا حسین عجمی حسین سجدے چ سر کٹایا حسین عجمی نماز بیچے نماز نو چھڈن دا نام حسین عزت نہیں نماز نو ادا کرم دا نام حسین عزت قرآن تو دوری دا نام حسین عزت نہیں قرآن نال محبت کرم دا نام حسین عزت خیرکم من تعلم القرآن وعلمہ تیرے تے میرے لجپال نبی نے فرمایا تسی آندے جے شاید بہتر ہوے جتے تلے گڈی چنگی ہوے شاید بہتر ہوے جتا بنگلہ آنا کوالٹی دا ہوے شاید بہتر ہو بندہ ہوے کہ جڑے بندے کول بینک بیلنس بہت زیادہ ہوے فرمایا نہیں بہتر ہو نہیں سونیا بہتر کون ہے فرمایا کائنات تے بہتر ہوے جڑا خود قرآن پڑھتا ہوے پھر آگا قرآن پڑھاتا ہو امام علی مقام نے نیزے دی روک دی اتے قرآن پڑھیا اور جے جا قرآن امام علی مقام نے نیزے دی روک تے پڑھیا نہ مان ایسا قاری جمعیاں اور نہ ایک قیامت تک کوئی ماں ایسا قاری جمعے گی کہ جڑا کربن دا باری ہوئے تائیں تے یزیدیاں آکھیا سی نا حضرت امام زین العابدین نے وہ کہہ دیا تو رونا کیوں نہیں تو پٹتا کیوں نہیں آپ نے فرمایا روما تے پٹا تے تاں جے میرا ابا چاہ مریا ہوئے یا ہریا ہوئے انہاں آکھیا لاش تڑپ دی پئی ہے میدان کربلا دی ترتی ریت دی ہوتے تے سر نیزے دی روک دی ہوتے ہے فرمایا دنیا دے اوتے غور تے کرو بے شک سر نیزے دی روک دی ہوتے ہے پر اندے لبا وچوں رب دا سونے قرآن دی تلاوت مرن والے بولیا نہیں کرتے مرن والے بولیا نہیں کرتے بول دے وہی نے جڑے زندہ امام علی مقام نے ایک سبق دیتا ہے تینوں دے بینوں سید وہی ہے سو جو کرے سجدہ بین سجدے اور سید سجدہ نہیں پامیں چھاتی تے شمر لئین ہوئے اصلی تے سجدے اور سجدہ نہیں الحمدللہ مکمل گفتگو عربی دی اندر کرم دی مہارت رکھنا لیکن جدو میں خطبہ پڑھ رہا سی میں نے بڑی کیفیت محسوس کیتی ہے کہ تسی سمجھ نہیں رہے جے گالوں اس واسطے میں اسے عربی و پنجابی دی اندر آسانی دے طریقے کیونکہ بات دا سمجھ آنا یہ بہت زیادہ ضروری ہے اس دور دے اندر دین نو تیری خدمت دی ضرورت ہے دین نبی دا وان یتیمہ دار دار تکے کھاوے تے روبے لاوے کتھو
لے آواں عمر بہادر جڑا روندے نو گل لاوے اج دین نو تیری ضرورت ہے تیرے تعاون دی ضرورت ہے دین نو تیریاں اولاداں دی ضرورت ہے بندہ فاسق فاجر سی مر گیا جدوں مریا نا تے اون دے گھر دے اندر بچے دی ولادت ہون والی سی بندہ بڑا عیبی سی بڑا پاپی سی قبر چ چلا گیا روزانہ لتر پیا کریا روزانہ عذاب قبر دے اندر بڑا تنگ بڑا تکلیفاں دے اندر مبتلا ایک دن کی ہویا کہ عذاب ختم ہو گیا تے قبر جنت دے باغ دے باغ فرشتے عرض کی مولا بندہ بڑا گندا ہے بڑا عیبی پاپی ہے تے مجرم ہے اینو معاف کیوں کر دیتا ہے فرمایا جدوں اے مرن والا سی نا تے دے گھر بچے دی ولادت ہون والی سی پھر بیٹا ہویا ہولی ہولی انہیں بولنا سکھیا ہولی ہولی چلنا سکھیا آج ماں مسیطے لے گئی ہے تے آج قاری قرآن نے انہوں بسم اللہ پڑھائیے انہیں توتلی زبان نال جدو میرا نام لے آئے میں نو پیار آ گیا میں نو پیار آ گیا بے شک زبان توتلی ہے زبان دی اندر لکنت ہے پر جدے انہیں آدھی توتلی زبان نال بسم اللہ کیا ہے نا بسم اللہ میں نو لاڈ آ گیا اتر میرے چلچے کرے تے ابیا عذاب بچ بیا مرے میری غیرت دوبارہ نہیں کیتا میں آدھے نام دی پاکی کی وجہ ان دے ابے نو عذاب تو پاک کر چھکا آدھیاں اولاداں نو دین سکھاؤ آدھیاں اولاداں نو دین سکھاؤ پھر میرے لجپال سنے نبی دی مبارک حدیث حضور فرمایا جن نے میرے دیندار دے نال کیتا ہے نا مشافعہ میرے دین دے قاری نال مشافعہ کیتا ہے سلام سنیا ہے ہاتھ ملایا ہے انہیں ان دے نال نہیں ملایا یادعی محمد انہیں میں محمد دے نال ہاتھ ملایا جنہیں انہوں کھانا کھلایا ہے انہیں نہیں کھلایا اطاعت کی محمد انہیں میں محمد انہوں کھانا کھلایا جنہیں ان دی خدمت کی ہے انہیں ان دی خدمت نہیں کی انہیں میں محمد دی خدمت کی ہے وہ جنہاں تیرے لیے سعادت مندی ہے کہ کوئی کاری قرآن تیری خدمت کو قبول کر لوے یہ تیرے واسطے اسی تے کسے کو شاید دے دینے آنا تے پورے پنڈ وچ دسنے ہیں کہ ایتکی مولوی نو 500 مہی مہینے دا دیتا ہے فخر ہے تیرے واسطے سعادت مندی ہے کہ کسے کاری قرآن نے تیری خدمت کو قبول کر لے یہ تیرے لیے فخر ہے تیرے لیے سعادت مندی ہے اس لئی اپنی اولاداں دین سکھاؤ تاکہ انہاں دل دے اندر دین دا درد پیدا ہو اور دیندار لوگاں نال محبت کیتا کرو دیندار لوگاں نال پیار کیتا کرو اللہ تے اللہ دے رسول دے دار دا پرونا سمجھ کے انہاں دے دار دا مہمان سمجھ کے اور میرا ایک زندگی دا اچھا خاصا اس معاملے دے اندر تجربہ ہے برونی ممالک دے اندر بھی مختلف ممالک دے اندر دوریاں دے گیا آمن جاون دا شرف حاصل ہو جائے ہر قسم دے لوگاں دے نال بہن مکھن بھی میرا بڑا زندگی دا تجربہ ہے ہر محکمے نے احتجاج کیتا ہے ساڈی تنخواہ وداؤ جی ساڈی تنخواہ ودائی جاوے ہر محکمے نے احتجاج کیتا ہے حالے تک نہیں احتجاج کیتا تے مولویاں والے محکمے نہیں کیتا انہاں کدے نہیں آکھیا ساڈی تنخواہ وداؤ یہ کدے روڈ تے باہر نہیں نکلے انہاں کدے بساں دے شیشے نہیں توڑے انہاں کدے ٹائر نہیں ساڑے انہاں کدے روڈ بلاک اس واسطے نہیں کیتے کہ میاں ساڈی تنخواہ وداؤ
صبر اس چیز کا نام ہے، تحمل مزاجی اس چیز کا نام ہے کہ تھوڑا بھی ملیا ہے کہ صبر کیتا ہے۔ اللہ تعالیٰ دی ذات نے اس دے اتے صبر دی توفیق دیتی ہے، راضی رکھے ہے اور گزارا کرایا ہے، اور جیویں اے رب دے دیتے تھوڑے رزق دے راضی نے اللہ دی عزت کی قسم کل قیامت والے دن اللہ میں تھوڑیاں تھوڑیاں نیکیاں تے بھی راضی ہو جاتی ہے، اللہ تھوڑیاں تھوڑیاں نیکیاں تے راضی ہو جاتی ہے۔ دیندار لوگاں دی خدمت کیتا کرو اور ان دے وچ آپ دی سعادت ہماری سمجھیا کرو کہ اللہ تعالیٰ دی ذات نے تانوں ایک بادشاہ گزرے بڑا مشہور سلطان محمود غزنوی، سنیا ہے نا نام؟ سلطان محمود غزنوی بادشاہ گزرے ہیں۔ ان دے دل وچ تین خیال رہندے سن۔ پہلا خیال کہ میرا باپ کون ہے؟ اج اسی چھوٹے بچیاں نال مذاق کرنے ہیں نا، تینوں چونی آٹے دی لے کے پکی واسم پورو منگیا سی، وہ بچہ کدے کدے دیر وچ سوچن لگ پیندا بھی ہو سکدا ہے اج جبے مینوں کٹیا ہے نا، ہو سکدا ہے میں انہاں دا سکا نہ ہوواں، سچی منگیا ہوے۔ وہ بڑا اپسن جا ہو جاندا ہے، پریشان ہو جاندا ہے۔ وہ کسی دن پڑوڑے وچوں این پچھاں ہٹا کے گلاب دانیاں دی چولی چ پا کے لے جاندا ہوے نا، تے ہور کوئی دسے نہ دسے دادی شکایت لا دیندی ہے، اور بیبے ہور کچھ نہیں آندی تھاپا پھاڑ لیندی ہے، مڑ بٹو بٹ پیا پیندیاں نے۔ اودوں دل وچ خیال آندا ہے بیبے اج تھاپے نال پٹیا ہے، خبرے سچی پکی واساں بولو لیا سنے آدھا ہوے نا تے تھاپے نال نہیں لگدی سی، پیڑ ہوے اینوں اس گل دی، یعنی بچیاں دے دل وچ خیال اے آ جاندے۔ سلطان محمود غزنوی دے دل وچ خیال آیا میرا باپ کون ہے، میں کتا پتر ہاں، لوگ گلاں کردے نے تے میرا اصلی باپ کون ہے؟ یہ خیال آیا۔ ایک خیال ہو رہا ہے بھئی قیامت بھی ہے گی کہ نہیں ہے گی؟ لوکی کہندے نے جڑا بندہ انج کرے گا جو جناب قیامت والے دن اوندا بدلہ انہوں دینا پوے گا، جڑا کسی تے ظلم زیادتی کرے گا قیامت والے دن بدلہ دینا۔ یہ قیامت ہے، یہ دل چ خیال آیا۔ تے تیسرا دل وچ خیال آیا کہ جڑا جڑے مولوی حضرات نے یہ کہندے نے کہ اسی دین دے وارث ہاں، یہ علماء واقعہ ہی دین دے وارث نے یا انہاں نے ایویں روٹی سیدھی کرن واسطے یہ گل بنائی ہوئی ہے۔ یہ تین خیال سلطان محمود غزنوی بادشاہ دے دل وچ پیدا ہو گیا۔ ایک دن رات نال ایک عقیدت مند تے گشت کر رہا ہے بادشاہ گلیاں بازاراں دے اندر۔ انہیں کی دیکھیا محل دا روشن دان ہے تے روشن دان دے وچوں لائٹ باہر نکلدی پئی شعاع۔ ایک طالب علم کتاب کھول کے اس شعاع دی اس روشنی کو مطالعہ کر رہے اور خیال لے رہے۔ بادشاہ گزریا تے بادشاہ نے دیکھیا اس بچے نوں اوتھے کھڑیا تے کہن لگیا رات دا اتنا ٹائم ہو گیا تے تو ایتھے کھڑا کی پیا کرنا ہے؟ وہ بچہ اکھاں پا رہا ہے تے کہن لگیا پوچھن والیا میں غریباں دا وال ہاں تے دین دے نال بڑی محبت کردا تے دین دا درد ہے دل وچ تے میرے گھر وچ اتنی میری سہولت نہیں کہ میرے واسطے لائٹ دا اہتمام کیتا جائے۔ غریب ہے گیا ساڈا تے فکر پورا نہیں ہوندا تے دیوے نال تیل کتھوں پورا کراں گے تے بادشاہ دے محل چ روشنی نکل رہی ہے، میں تے تو فائدہ لے اس روشنی تو میں فائدہ لے۔ جدوں نے درد بھری گل سنائی نا یہ گل نے نا سٹ ماری بادشاہ دے سینے تے کلے بندہ گل کان نال سندا ہے، آپا اذان بھی کان نال سنی دی، کوئی اذان ہوندی ہے جڑی کان تک محدود رہ جاندی ہے، کوئی اذان ایسی ہوندی ہے جڑی کان چوں گزر کے روح دے اوتے جا کے سٹ مارਦੀ تے جنوں روح تے سٹ وجے نماز نہیں پڑھنا ہے، ہر بندہ نماز نہیں پڑھ سکدا۔ وہ بادشاہ دی روح دے اوتے سٹ وجی اس طالب علم دی گل انہیں اپنے ملازم نو کہا جڑا نال نوکر سی نو دے دیوار سی کتاب پین سی شمع سی، انہیں کہا بھی یہ لالٹین ہے یہ دیوا ہے نا جڑا یہ اس طالب علم اس نوکر نے دیوا وہ طالب علم دے دیتا۔ طالب علم دیوا لے کے گھر چلا گیا، بادشاہ اپنے محل چ آیا،
پلنگ دے اوتے سو گیا بادشاہ دی اکھ لگ گئی اکھ آمنہ دے لال نال لگ گئی پھر آپو سبحان اللہ اکھ بے زبان پر بول دی بھی آکھے دل دیاں کنڈیاں بول دی بھی آکھے رانجے وانگو گلیاں چ رول دی بھی آکھے حسین دی بھی آکھے یزید دی بھی آکھے اے آنکھوں دے نالوں بڑی ساری واقعے اکھ وچ حج تے اکھ وچ نور اکھ وچ رب تے رب دا رسول سلطان محمود غزنوی جدوں پلنگ دے اوتے لیٹے اکھ لگ گئی پر اکھ آمنہ دے لال نال جا لگی آنکھ لگی دے قسمت دا ستارہ جاگ پیا حضور تشریف لائے حضور تشریف لائے میرے نبی نے سلطان محمود غزنوی نے فرمایا او سبکتگین بادشاہ کے بیٹے سلطان محمود غزنوی خیال سننا تین دیتے وچ پہلا خیال بھی میرا ابا کون ہے میرے نبی نے آکھا تو سبکتگین بادشاہ دا پتر ہے میرے نبی بشارت دے دی نا او سبکتگین بادشاہ کے بیٹے سلطان محمود غزنوی کل قیامت کے دن اللہ تجھے ایسے نوازے گا ایک خیال ہے کہ قیامت بھی ہے کہ نہیں رسول اللہ نے یہ بھی دس دیتا قیامت بھی ہے کل قیامت کے دن اللہ تجھے ایسے نوازے گا جیسے آج تو نے میرے دین کے وارث کو دیا یہ بھی دس دیتا علماء دین دے وارث ہوندے یہ دیوا عالم دین میں دیمن کی برکت مصطفیٰ جان رحمت دے جلوے نصیب ہو میرے لجپال نبی دے جلوے نصیب ہو گئے نار پریشانی بھی دور ہوگی پہلی پریشانی دیوں کون ہے نبی فرمایا سبکتگین بادشاہ دا پتر ہے دوجی پریشانی قیامت بھی ہے کہ نہیں حضور فرمایا قیامت بھی ہے اور کل قیامت آنے دن اجر بھی ملے گا عذاب بھی ملے گا اور تیجی پریشانی یہ سی کہ علماء واقعی دین کے وارث نے تیرے تے میرے نبی نے فرمایا وہ میرے دین کے وارث کی خدمت کیتی ہے نا کل قیامت آنے دن اللہ تیرے تے میں راضی ہو جاوے دین دے وارثاں دی خدمت کیتا کرو انہاں دا قدم جیڑی تھان تے لگ جاوے نا میں ایک جگہ تے پڑھ رہا سی ایک حافظ قرآن قبرستان سے گزر جاوے ہاتھ بھی نہ چکے دعا بھی نہ منگے اللہ لنگ جاوے اندے لنگم دی برکت نال اللہ 40 دن واسطے قبرستان چو عذاب ہی چک لے دعا نہیں کی دعا ہاتھ نہیں چکے دعا نہیں کی پڑھیا نہیں کلہ لنگیا ہے وہ یار جے کلہ لنگیا ہے تو یہ برکت پہ جاوے یہ جو ہاتھ چک لبے تے پھر منہ پھر بوٹ پوے تے پھر وہ یار جے کچھ پڑھ دے بے تے پھر ہوندے ایک ایک لفظ دے بدلے اللہ تینوں جنت دیاں بہاراں نہ عطا کر دے اس واسطے دین داراں نال پیار کیتا کرو اس محفل نو دو طرح دی مناسبت حاصل ہے ایک ذکر حسین دی دوسری مناسبت جلسہ دستار فضیلت دی مبارک بار دے مسیک نے وہ والدین جنہ دیاں دیاں تے جنہ دے پترہ نے رب دا قرآن سینے وچ رکھے وہ مبارک بار دے مستحق نے اور کلے ماپے نہیں تھوڑی مسجد دے سارے نماز اس مسجد دا نظام چلان والے یہ تو دی کمیٹی یہ تو دی انتظامیہ اور پورے ایپو والے کوٹ والے سارے لوگ بات سے نکلے اور بالخصوص وہ بکتے جڑے قاری صاحب کی خدمت کرتے ہیں جنہ دی خدمت دا نتیجہ ہے کہ قاری صاحب اللہ دا قرآن بچیاں کو پڑھا رہے ہیں یہ بڑی بڑی ڈگری ہے یہ بہت بڑا ہوتا ہے سیر ساریاں دے نال ہی لیکن کٹا بھاگا نہ ہو سیرے جنہیں سیر ہوتے فضیلت دی دستار رکھی جاوے پیو مار جاوے نا تیمتر دے سیر تیر پاک رکھی جاوے دنار پریشر بھی پایا جاتا ہے خبردار ہے وہ چاچے نو ابا سمجھنا ہی تیرے پیو دا برا ہے برادری میں جو کسی اگر جناب ساتھ ہی بچا لینا جنہ دا بے تیرے قرضہ دینا انہاں دا قرضہ بھی دینا وہ پاک کی سیر تے آ گئی وہ دا زیر ہی چھوٹ جانتا ہے ابے نے فلانے دے مجھ چوری کی تھی جو بھی میں نے نہیں پائے آدھی اولاد واسطے شرمندگی دا سبب نہ بنو فخر دا سبب بنو
تے اولاد نوں بھی چاہیدا ہے ماپیاں دے واسطے شرمندگی دا سبب نہ بنے، عزت دا سبب بنے، فخر دا سبب بنے۔ کتا بھاگا والا وہ انسان ہے جڑے انسان دے سر دے اوپر فضیلت دی دستار سجے، اور فضیلت دی دستار انہاں آکھیا جاندا ہے جن دے سینے وچ رب دا قرآن۔ اج جڑے پیواں دیاں دھیاں نے قرآن پڑھیا ہے، اج وہ انہاں دھیاں دیاں پیواں دے سر دے اوپر جدوں پگ بچے تے فخر نال سر اونچا نہ ہو جاوے گا۔ اج پھر وہ بچے کوئی 5 سال دا، کوئی 7 سال دا، کوئی 10 سال دا، کوئی 12 سال دا، جنہاں نوں لبا ڈگنا نہیں آندا تے سینے وچ رب دا قرآن، اس قرآن دی برکت دے نال اج سر دے اوتے فضیلت دی دستار پیا بچ۔ ماں باپ دا سر فخر نال اونچا نہ ہوے گا، یہ تسی سارے کوٹ والے مبارکباد دے مستحق جی۔ اور بالخصوص سب تو بڑی مبارک قاری صاحب نوں کہ جنہاں دی کوشش، جنہاں دی محنت اور کاوش دا نتیجہ ہے 7 بچیاں تے 8 بچے، انہاں دی محنت دی کوشش دا اور انہاں دے یہ دین دی خدمت دی لگن دا نتیجہ ہے کہ 7 بچیاں اور 8 بچے جنہاں نے آپ دے سینے دے اندر اللہ دے قرآن کو جگہ سعادت مندی ہے۔ اللہ تعالیٰ کی بلند و بالا بارگاہ دے اندر اسی التجا کرنے ہیں اس محفل نوں اللہ تعالیٰ ساڈے سارے دے واسطے نجات دا ذریعہ تے بخشش دا بہانہ بنائے۔ بچیاں دی دستار بندی کیتی جائے گی ترتیب دے نال۔